ਫਿਤਰਾਣਾ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ਾ ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਕਮੀ ਫਰਕ ਆ ਜਾਏ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਤਾਲਾ ਨੇ ਫਿਤਰਾਣਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਵੀ کہ غریب مسکین یتیم حقدار جڑے نے انہاں نوں فطرانہ دتا جائے گا جس دے وچ روزے دار عبادت گزار دی عبادت نماز روزہ رب دی بارگاہ دے وچ قبولیت دا سبب بن جائے گا اور غریب مسکین یتیم جڑے حاجت مند نے انہاں دی خدمت ہو جائے گی تاکہ وہ بھی عید دے وچ اپنی خوشی دا اظہار اور عید دے جڑے اخراجات نے انہاں دی بھی خدمت ہو جائے گی تو اس واسطے فطرانہ فی کس 300 روپے ہے فی کس فطرانہ 300 روپے جڑا عید دی نماز پڑھن تو پہلے پہلے ادا کرنا بھی جتنا جلدی ہو سکے اگر عید آن تو پہلے پہلے بھی دے دیتا جائے گا تو اس دے وچ یہ ہے کہ غریب آدمی جڑا بھی سحری افطاری دا بھی انتظام کر سکتا بھی اپنے بچیاں دے کپڑیاں دا بندوبست کر سکتا بھی عید دی تیاری کر سکتا بھی اور فطرانہ دین واسطے اللہ تبارک تعالیٰ نے فرمایا کہ جدو تسی راہ خدا دے وچ سخاوت کرنی ہوئے یا فطرانہ دینا ہوئے تو کی کرنا بھی سب تو پہلے ذوی القربا جڑے تو ساڈے قریبی نہیں عزیز رشتے دار نہیں سب تو پہلے انہاں نوں فطرانہ دینا بھی تے دین وقت دل دے وچ عاجزی ہوئے خلوص ہوئے یہ خیال کدی بھی نہ آوے کہ میں سرمایہ دار ہاں تے اس واسطے میں اج یہ فطرانے دے رہا ہوں ماڑیاں دی خدمت کر رہا ہوں نہیں وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن جنہیں تبدیل ہوندے رہندے نے اگر انسان عاجزی دے نال فطرانہ ادا کرے گا سخاوت کرے گا دل دے وچ اے عاجزی ہوئے گی کہ رب تعالیٰ نے مینوں عطا کیتا ہے اور اس دے دتے ہوئے وچوں میں دے رہا ہاں اور رب تعالیٰ مینوں ہور عطا فرمائے گا تو یقیناً اللہ تبارک تعالیٰ قبول بھی فرما دینے اور اللہ تبارک تعالیٰ فرما دینے کہ میں یقرض اللہ قرضا حسنا جیڑا میری رضا دی خاطر راہ خدا دے وچ سخاوت کردہ بھی وہ انج سمجھے کہ میں اللہ تبارک تعالیٰ نوں قرض دیتا بھی تے جس نوں قرض دیتا جاندا ہے وہ ضرور واپس لوٹاندا وے تے رب تعالیٰ نوں جڑا قرض دیندا ہے تے رب تعالیٰ تے مڑ کئی گنا ودا کے واپس عطا فرما دے نے اللہ پاک دی بارگاہ دی دعا ہے کہ اللہ تبارک تعالیٰ سب نوں رمضان شریف دے وچ غریباں دی ماڑیاں دی حقداراں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے آمین